میاں بیوی دے حقوق ساڈے ان علاقے دے اندر طلاق دا مسئلہ ہر پاسے تقریباً کوئی زیادہ ہے. پھر جس ٹائم دین لگ دے نا پھر ایک نال نہ سواد ہی نہیں آندا, 2 نہیں 3 نہیں 3000 طلاقاں. سن ہوش کرنا چاہیے. یہ طلاق دی نوبت کیوں آندی ہے ساڈے گھراں دے اندر؟ ساڈیاں اتنیاں پیاریاں زندگیاں وہ کیوں تباہ ہوندیاں؟ سن اس تے غور کرنا چاہیے کہ نہیں؟ کوئی بھی پریشانی او دا سلوشن او دا حل ہونا چاہیے. آپ اس حق وچ ہو تو اچھی بولو سبحان اللہ. او دا حل یہ ہے کہ اپنی زندگی انج گزارو, ازدواجی زندگی محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنتاں دے مطابق, تے تہاڈے گھر جناب نہ بنڈی رولا بنے گا, نہ لڑائی جھگڑا ہوئے گا, تے نہ طلاقاں تک نوبت آئے گی. یاد رکھو قرآن دے وچ مسئلہ موجود ہے, الرجال قوامون علی النساء. پہلی گل تے اے کہ مرد نو اللہ تعالیٰ نے گھر دی حاکمیت دیتی, لیکن حاکم بنا کے اے نہیں آیا کہ شترے بے مہار بن جا بت ہوٹھ تیری داؤن تے رسی سٹ دیتی, بلکہ نہیں اونوں شرعی پابندیاں تے شرعی حدود و قیود دے نال اس نو حکمرانی دیتی. اونوں سمجھایا گیا. قرآن دا 5واں سپارہ سورۃ نساء رب العالمین نے فرمایا اگر تہاڈی میاں بیوی دی نوک جھوک ہو جاوے, کوئی رولا بن جاوے, کوئی لڑائی جھگڑا ہو جاوے نا, تے پہلا سٹیپ کی ہے دسو تسی؟ ساڈے ہاں پہلا سٹیپ پتہ کی ہوندا؟ طلاق. جیڑا آخری سٹیپ ہے اسی او دو پروں دی شروع کر دیاں جی, پروں دی پہلا او بندا. ساڈے مزاج عجیب ہو گئے. اسی جناب پرلی سائڈ تو شروع کر دیں, جیڑا آخری کام ہے اونوں اسی پہلے لے آؤندے. جھگڑا ہویا نہیں, کوئی گل گھر وچ ہوئی نہیں, طلاق تینوں. پھر ایک نہیں پھر 3 تینوں اکٹھیاں موڑ جو ہون جی 3 اکٹھیاں ہو جاندیاں. مولوی وقت ساڈے علماء دس دنوں حنفیوں سنیوں 3 اکٹھیاں ہو جاندیاں, 3 وہی ہوندیاں جی. موڑ ٹر پاؤندے 14 بلاک 12 بلاک جی. وقت بلاک تانوں نظر آن لگ, اوتھے بھی تے مولوی نہیں, او دی داڑھی تیرے نال وڈی سی جی, او دا ڈھڈ بھی تیرے نال وڈا سی, او آدا سی 3 ایک ہوندیاں. او دے کول بھی گیا تے بڑی تیرے نال بھی وڈیاں کتاباں پئیاں. اس ویلے وقت اودا ٹر پاؤندے ہو, بد عقیدہ لوگاں دے کول وقت فتوی لین ٹر پاؤندے ہو. وقت او مولوی بھی یاد آ جاندے, وقت او پتہ کی آدن ہن وقت ساڈا بن جا جی. وقت تسی بھول جاندے ہو مذہب نو بھی جی. اس واسطے اے گلاں سن لو, اے بھی ملاد ہی ہیں جی. میں ایک جگہ تقریر کر رہا سی اس دورانیے وچ نا, تے میں اس ٹائم گفتگو ہے جی شروع کیتی نا, تے پچھو ایک بندہ بولیا اللہ انہوں ہدایت دے, آدھا کوئی ملاد پڑھو. علماء دی توجہ چاہسا اپنی محفلاں دے شان مصطفیٰ بھی بیان کرو, نال پیغام مصطفیٰ بھی دسو. کوئی ایک ٹاپک رکھ لو, او دے تے لوگاں نوں اصلاح کرو. یقیناً کر دیو سو, میں امید رکھدا. او بندہ بولیا کہ کونے وچوں نا جنے جی ملاد پڑھو آون. میں آکھیا ہن تک میں گالی کڈیاں. سچی دسو ہن میں تک کتنی گفتگو تہاڈے سامنے کیتی, سر بھی لائی ہے, کوئی شعر شروع بھی تانوں سنایا, حدیثاں بھی میں پکیاں گلاں کردا رہا, کوئی کچی گل بھی نہیں کیتی. تے ساڈے مزاج بدل گئے. کہ کرانا نے جی ملاد, کہ موضوع رکھنا جی, بس ملاد ہے جی. علماء پوچھتے, میری عادت ہے پوچھنا میں کہ گفتگو کرنی ہے. علامہ صاحب کو پیچھے نہ دسیا جی اے گفتگو ساڈے علاقے کرنی چاہیے. مقصد یہ ہے کہ اے طلاق دی ریشو کیوں ود گئی, اے فیصد کیوں ود گئی؟ صرف ساڈیاں کمزوریاں, اساں نبی دی سنت تو دور ہو گئے, نبی دے طریقے تو دور ہو گئے, پھر سانو گھر دیاں ناچاکیاں تے پریشانیاں ویکھنیاں پی گئیاں, حتیٰ کہ طلاق تک نوبت آ گئی. آؤ سنو تہاڈا رب کے فرماندا ہے, میرا رب پہ فرماندا ہے فاعذوہن. رولا ہو جاوے گھر دے وچ, کوئی ناچاکی ہو جاوے نا, جتھے 2 برتن پے ہون تے آواز تے آنی ہے نا, کوئی ہو جاندی گھر وچ, فاعذوہن پہلے انہاں نوں نصیحت کرو. بیوی نوں بٹھا کے انہوں فاعذوہن, فاعذون دا کی معنی ہے؟ انہوں بٹھا کے اچھے طریقے دے نال گل سمجھاؤ, نصیحت کرو. اے پہلا سٹیپ ہے. اگر انہوں نصیحت بھی سمجھ نہیں آئی تو رب العالمین نے فرمایا دوجا سٹیپ ہے وَهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ. او دے نالوں بستر جدا کر لو. 1-2 دیہاڑے ذرا ناراضگی موڈ بنا لو, بولو چالو نہیں, علیحدہ سمو علیحدہ اپنا ذرا مزاج 1-2 دیہاڑے نا. وَهْجُرُوهُنَّ فِي الْبَيْتِ نہیں بس 4 مہینے بعد تسی آکھو ہن اسی سندھ چلے آندے, پشاور چلے آ, ہن اساں تے فون نہیں مرد پرت کے کرنا. فَاعِذُوهُنَّ وَاهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ. اگر اس نال بھی کام نہیں بنیا
ہوں یہ کون پہ فرمائندہ ہے؟ جس نے مخلوق پیدا کیتی، جس نے تانوں بھی پیدا کیتا تے تہاڈیاں بیویاں بھی پیدا کیتا، او فرما رہے رب فائزوہن وہجروہن فی المضاج، اس نال بھی کام نہیں نہ چلیا، وضربوہن، یہ تیجا سٹیپ ہے، کوئی چپیڑ چپوڑ مار لو۔ ہوں اے نہیں مولوی بھائی تقریر میں دسیا تو ہوں سوٹیاں پھڑ کے تے پھر سٹو بن کے بھائی تہاڈی مہربانی، مسئلے دی تہ تک سمجھو۔ صحابہ پوچھ لیا سی آقا کتنیاں وضربوہن دی کوئی تفسیر بھی دسو، فرمایا کوئی نکی جی چھمک لے کے یا کوئی چنڈ مکہ اتنی کر لو کہ انہوں نشان نہ پون، یا اس نو بہت زیادہ تکلیف نہ ہوئے کہ ماری نہ جاوے، یا کوئی دا آزاد شل نہ ہو جاوے، ہلکی مار، کیا ہے ہلکی مار انہوں سمجھاؤ۔ بعض اوقات ایک چپیڑ او جڑی نا وہ اثر کر جاندی، 10 گھنٹے دی گفتگو نہیں اثر کر دی، انج ہو جاندہ ہے اکثر، یہ مزاج عورتاں دے۔ رب العالمین نے فرمایا وضربوہن، یہ اس نال بھی کام نہیں چلے، کتنے سٹیپ ہو گئے؟ 3۔ چوتھا سٹیپ دسیا کہ اگر اس نال بھی کام نہیں چلیا تے اسا کہ کرو جی، اپنی برادری دے وڈیرے، اپنے ماں باپ یا اپنے کوئی چاچے مامے تائے تے اس دے بھی کوئی برادری دے جڑے لوگ ہیں اس دے والدین، انہاں نو دسو، او بٹھا کے تہاڈوں سمجھاون گے دوواں نو، تہاڈا مسئلہ حل کرن گے۔ ایک کتواں سٹیپ ہے؟ چوتھا۔ یہ اس نال بھی کام نہیں چلیا، اس تو بعد 5واں سٹیپ ہے طلاق۔ کی ہے؟ ہن سچی دسو اے طلاق تو پہلے کتنے سٹیپ گزرے ہیں؟ یہ اسی پورے کر دیں ہم، اسی یا تا چھاڑ لا کے 3جے سٹیپ تا آ جاندے، پہلے ویری کوئی گل ہوندی نہیں تے چپیڑو چپیڑی ہو جاندے ہیں، سمجھاندے تے ہاں کوئی ناراضگی تے کر دے کوئی نہ، تے یا وا سیدھا طلاق۔ جدو اسی ٹراں گے قرآن دے خلاف تو وہ تیرے گھر سکھ آئے گا، تیرے گھر سکون آئے گا؟ کدے بھی نہیں۔ یاد رکھ، اگر گھر میں سکون چاہنا ہے، اگر چاہنا ہے تیری زندگی دے وچوں ناچاکیاں تے اے گھر وچوں پریشانیاں ختم ہو جاون، پھر قرآن دے احکام تے عمل کرنا شروع کر دے، تیرے گھر جڑا خوشیاں دا گہوارہ بن جائے گا۔ یاد رکھیو، پہلے سمجھانا، پھر کوئی ناراضگی، پھر کوئی مار، وہ بھی ہلکی، پھر اس تو بعد خاندان دے لوگاں نو دسو سمجھاون، ٹھیک ہے۔ اور اس تو 5واں جڑا آخری سٹیپ پہ طلاق ہے۔ اور اے بھی مسئلہ بھی یاد رکھ لو، 3 طلاقاں دتیاں 3 ہی ہونیاں نے، جیڑا 3 نے ایک سمجھ کے تے اس فتوے تے عمل کر لیندا ساری زندگی زنا دے اندر گزرے گی۔ یاد رکھ لو، اولاد جڑی پیدا ہوے گی حرام زادی پیدا ہوے گی۔ یاد رکھ لے مسئلہ، اپنے دل وچ بٹھا اس نو، ہمیں تن کوڑا لگا ہے، کوڑیاں نہ مرچاں بھی ہوندیاں نا، جو سیدھیاں نہ کریے تے مرچاں ہوندیاں۔ وہ کسی خاتون کو کسی نے پوچھا نا، بڈھی عورت سی، اما جی مرچاں کیڑے موسم وچ لگدی نے؟ اس نے ویسے پوچھا با بوٹا کدوں لگدا ہے؟ اس آکھیا کوئی موسم نہیں مرچاں دا، جس ویلے سچیاں کرو تے مرچاں لگ جاندیاں۔ میں امید کردا میں اس تے نا ایک حدیث دیکھو نا، دوواں پاسے آکھنے، میں قرآن دی آیت بھی تانوں سنائی، دا ترجمہ مفہوم تفسیر بھی تواڈے سامنے مختصر رکھی۔ ایک حدیث خاوند دی شان وچ، ایک حدیث عورت بیوی دی شان دے وچ، کیونکہ دوواں پاسے ویکھو نا، موٹر سائیکل دے 2 ٹائر ہوندے نا، جے ایک پنچر ہوے تے وات گڈی چل پوندی؟ تسی ڈلا بولے، تسی وات بھی اتنے چڑھ کے دب رکھ دو ٹینکی تے اگے ہو کے نا، تہاڈا کوئی سسٹم ہو رہے، لیکن کتنی دیر چلے گی؟ جی این بھی تو آیا ہے نا، دکان ہوئے دور تے ٹوپ دا تو رڑا کٹ چھڑنا، پچھلے ٹائر دی ایسی تیسی کر کے رکھ دینی جو تو اگے بھی بہ کے چلا، نہیں گڈی چل دی۔ علماء مثال دے کے سمجھائیں دیں، او لوگو ہن لباس لکم وانتم لباس لہن، عورتاں تو ہڈے لباس ہیں، تسی انہاں دے لباس ہو، ایک ہی دوجی دے واسطے۔ جویں لباس ویکھو نا، سن ڈھانپ کے بیٹھا کے کوئی نہیں جی، ساڈا ننگیج چھپا کے بیٹھا کے کوئی نہیں، ان جا رہے ایک ہی دوجی دے تسی خیال رکھسو نا، ایک ہی دوجی دے حق حقوق صحیح ادا کرسو تے یقین جانو کسے نے کوئی یہ لکھیا نہیں ہوندا با جناب وہ آ کے تھانوں اگوں بدتمیزی کرے گا، تسی کسے نال پیار نہ بولو تو اگوں تواڈے نال بدتمیزی کرے گا، یہ نہیں ہوندا۔ یہ مسئلہ یاد رکھو، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم خیرکم لأہلہ، فرمایا تواڈے وچوں بہتر ہے وہ بندہ، تواڈے وچوں بہتر ہے وہ بندہ جیڑا اپنے گھر والےاں واسطے، اپنی بیوی واسطے اچھا ہے۔ ماؤ دی اکھے لگ کے بیوی تکلیف نہ دے تے بیوی دی اکھے لگ کے ماؤ تکلیف نہ دے، دوواں اپنے مقام تے رکھ، اپنی جگہ تے رکھ۔ بات سمجھ آ گئی کہ نہیں؟ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تہاڈے ساریاں وچوں ود کے اپنے گھر والے اپنی بیویاں واسطے اچھا ہوں۔ یعنی سرکار کائنات صلی اللہ علیہ وسلم او واحد قانون دان ہیں، اے گل انگریزاں بھی منی
کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم واحد و ایسے قانون دان جنہ قانون بنائے بھی ان قانون تے عمل بھی کر کے دکھایا، ورنہ دنیا تے بڑے بڑے قانون دانا ہے، قانون بنائندے رہے، خود انہاں دا عمل زیرو سی جی۔ اے مستشرقین نے بھی لکھیا جنہ آقا دے خلاف کتاباں لکھی او بھی اس گل نو منن کہ محمد مصطفیٰ او واحد قانون دان ہے جس نے قانون بنایا بھی تے عمل بھی کر کے دکھایا۔ فرمایا او لوگو تہاڈے وچوں بہتر ہے او بندہ جڑے اپنی بیوی بچیاں واسطے اچھا ہے، اور یاد رکھ لو میں محمد مصطفیٰ تہاڈے سارے نالوں ود کے اپنی بیویاں واسطے اچھا۔ دوستاں دے وچ نک اچا کرن واسطے نا، عزت بنان واسطے لے آ پیپسی، لے آ فلانی شے، لے آ فلانی شے جناب رکھ کے تے جناب او دے بڑی تسی ٹہل ٹکور کر دیو، گھر والے بھاویں کتنے مہینے گزر گئے ہون گھر والی گوشت کھوایا جی، تے دوستاں نو روزانہ کڑھائیاں کھلانیاں روزانہ جناب انہاں نال۔ یاد رکھ سب تو پہلا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کئی حدیثاں نے ضمن دے اندر، ٹائم تھوڑا ہے میں ان تر کے گفتگو سناواں، فرمایا اپنی بیوی دے وچ اپنا او دے منہ وچ گراں بن کے پاونا، فرمایا اے بھی صدقہ ہی، ادا بھی تینوں اجر ملے گا، ادنا محبتاں مدن گیا۔ ابو داؤد دے اندر حدیث ہے، اما عائشہ صدیقہ فرمانیاں ایک دفعہ سی سفر وچ آسے، سرکار نے صحابہ نے فرمایا تسی اگے لگ جاؤ، آقا سی تے میں سی، تے جتھے آقا ہون او کائنات دی ساری چیزاں نالوں بولو افضل۔ میرے آقا فرمائندے اما عائشہ صدیقہ فرمائی سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ آ دوڑ لائیے مقابلے تھے، ہن یاد رکھ تو بھی سادن بھاویں 5 سال ہو گئے نہیں، 10 سال ہو گئے نہیں، 50 سال ہو گئے نہیں، ایتھے محفل وچ بیٹھا، یاد کر کوئی تو بھی انج دا واقعہ کیتا ہے یا بس بندوق ہی موڈے تے رکھی ہے جی، یا لتر ہی موڈے تے رکھی یا لتر ہی دے سر تے رکھے۔ میرے آقا نے فرمایا آ عائشہ دوڑ لائیے بھجیے، ہن سمجھ آئی نے بجنا نسنا۔ اما عائشہ صدیقہ فرمانیاں میرا دل بڑا خوش ہویا، ہن تسی اگر اپنی بیوی نال اتنی محبت کرو گھر وچ ہی آ تھوڑا جہا ٹریے پھریے، سچی دسو او تانوں اگوں گاڑاں کڈے گی، او تہاڈے نال محبت کرے گی، خوش ہوے گی، شکر ہے اج کوئی میرے نال بھی بولیا ہے۔ اما عائشہ صدیقہ فرمانیاں میں آقا دے نال دوڑ لائی، آقا مٹھا مٹھا دوڑن، میں تھوڑا تیز دوڑی، آقا نے میں جتوا دیتا۔ میں ہی ترجمہ کردا ہوں، علماء کیا کہ عائشہ جیت گئی، میں آخیا آقا نے جتوا دیتا، یہ ترجمہ نہیں بن سکتا۔ میرے آقا آہستہ دوڑے، اما عائشہ صدیقہ اگے نکلیاں، خوشی دا اظہار کر رہیاں، پھر فرمانیاں ایک دفعہ پھر کدھرے کسی موقع تے آقا نے دوڑ لائی، اس دن آقا اگے نکل گئے، آقا نے فرمایا او بدلہ لے گیا۔ ہیں جی دیاں گلاں گھراں چ ہون تے یار طلاق دی نوبت ہنجی آ سی، نہ چاکیاں تے بھیڑ لڑائیاں ہنجی ہو سن، نہ نبی دی سنتاں تے صحیح عمل کر کے وکھا تے ویکھ تیری زندگی خوشیاں دا گہوارہ بن جائے گی انشاءاللہ۔ آخری حدیث اس ضمن دے اندر میرے محبوب آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایسی عورت او فوت ہوئی اس حال دے وچ کہ او دا خاوند او دے تے راضی سی، اس حال وچ او فوت ہوئی کہ او دا خاوند او دے نال راضی سی، او مر گئی، فرمایا میرے نبی نے دخلت الجنہ، او عورت جنت میں داخل ہو گئی۔ میرے آقا نے فرمایا اگر کائنات دے اندر مخلوق وچوں کسی نو سجدہ کرنا جائز ہوندا لامرت امراتن ان تسجد لزوجها، میں بیوی نو حکم دیندا اپنے خاوند نو سجدہ کر دی، لیکن مخلوق نو سجدہ جائز نہیں۔ عورتاں بھی خیال کرنا چاہیے، مردوں نو بھی خیال کرنا چاہیے، ہن لباس لکم وانتم لباس لہن۔ آخری بات